یا غفار برحمتک یا ارحم الراحمین اللہم ارزقنا زیارت الحسین علیہ السلام وحج بیتک الحرام وشفاعتہ یوم القیامہ اللہم عجل لولیک الفرج اللہم عجل لولیک الفرج اللہم عجل لولیک الفرج۔ ان دعا دی قبولیت واسطے اور مرحوم حاجی ارشاد حسین دی بلندی درجات واسطے عقیدت نال صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی النبی الامی قرشی الابتہی المکی المدنی العربی سراج المضیء والکوکب الدری صاحب الوقار والسکینہ المدفون بأرض المدینہ رسول المسدد والمصطفى الامجاد والمحمود الأحمد محبوب إله العالمين، الصلوات۔ الذي كان الميراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين، صلوات۔ الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين، الصلوات۔ أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن، بسم الله الرحمن الرحيم، إنا علينا للهدى والصلوات۔ مومنین کرام توجہ ہے، گفتگو دا آغاز کیتا ونجے۔ امیر المومنین علی دے بارے کچھ نبی نے نویکلیاں حدیثاں بیان فرمائی ہیں۔ ایک تا نبی دا خطاب ہوندا پورے مجمع دے نال، کچھ یہ جائیں فرامین پیمبرین کہ حسین دے نانے نے فقط حسین دے بابے نال خطاب فرمایا۔ باقاعدہ امیر المومنین علی نو خطاب کر کے فرمائے دیان۔ مومنین کرام، مخصوص احادیث جڑیاں شان امیر المومنین علی دے وچ نبی دی زبان اطہر تو جاری ہویاں، یہ فقط مکتب اہل بیت دیاں کتاباں دے اندر موجود نہیں بلکہ تاریخ اسلام دے اندر موجود ہیں، کہ اگر کوئی بندہ انکار کرنا چاہوے تو دے واسطے کہیں قسمی انکار دی نبی نے گنجائش باقی نہیں رکھی۔ انہاں احادیث چوں چند حدیثاں تاری خدمت پڑھنا چاہتا، سن دے تو بیٹھے ہو نا۔
سلطان الانبیاء نے فرمایا الحق مع علی و علی مع الحق، دنیا والو حق علی نالے علی حق نال ہے، گل مکی نہیں۔ وقت فرمایا اللہم ادر الحق حیث ما دار علی، میرا اللہ علی کو حق دا محتاج نہ بنا، حق کو علی دا محتاج بنا۔ حق کو نہیں مردہ ونجے، حق کو نہیں مردہ ونجے، جن تے میرا بھیرا علی پیا مردہ ہوئے۔ جو امیر المومنین علی آکھے حق، علی کیتے حق، علی کہیں دی گردن تے تلوار چلائیے حق، علی کہیں کو نال باہن دیتے تاں بھی حق، جے بیٹھے کو اٹھا چھوڑے تاں بھی حق۔ جو علی عہد حق، جو علی کریں دے حق، جو علی علیہ السلام کنو صادر ہوئے سوائے حق دے اور کچھ نہیں۔ سرکل گھن کے پیروں تک علی حق، علی دا دیکھنا بھی حق، علی دا سننا بھی حق، علی دا ہاتھ چامنا بھی حق۔ مومنین کرام اگر تھوڑے ذہن موجود ہوئن تو اگلا جملہ پڑھنا چاہتا۔ پوری تاریخ صحابیت ہر صحابی دے نال رضی اللہ تعالی عنہ لکھا ہویا نظر آندے، لیکن ہکو حسین دا بابا علی جندے نال کرم اللہ وجہہ لکھا ہویا نظر آندے۔ کداں غور کیتا نے اس جملے دے اتے، کداں توجہ فرمائی نے مومنین کرام کہ بھاویں برادران اہل سنت دیاں بھی مساجد ہوویں تے جدہ چار خلفاء کرام دا نام لکھا کھڑا ہوندے تا اس ویلے امیر المومنین علی دے نال کرم اللہ وجہہ لکھا کھڑا ہوندے، ہر صحابی دے نال رضی اللہ تعالی عنہ ہوندے، ہکو علی جیندے نال کرم اللہ وجہہ ہوندا ہے۔ اور تسا ویکسو تا میں نبی دی حدیث پڑھساں، نبی نے فرمایا علی لم یعبد صنما قط، پوری تاریخ صحابیت چوں ہر کہیں دی پیشانی بتاں دے اگو جھک دی رہیے، ہکو علی جن دی پیشانی کداں کہیں بت دے اگو نہیں جھکی۔ علی جدانی جھکے، علی جدانی جھکے، علی اون کو جھکے جے کو جھکن دا حکم ہا، علی اون کو سجدہ کیتے جڑا سجدے دے قابل ہا، علی ہمیشہ اون کو جھکدا رہے جے کو جھکن دا حکم ہا، علی ساری زندگی اون کو سجدہ کیتے جے کو نبی سجدہ کریں دا رہ گیا ہے۔ مومنین کرام نوجوانہ سیانا بن، دنیاوی معاملات ہر بندہ دانا ہے، ہر کہیں کو پتہ ہے، بھاویں جتنا سادہ جاٹے وہ کو سارا پتہ ہے جو ڈی اے پی کس ویلے پاونی ہے تے یوریا کس ویلے پاونی ہے تے کیڑی سپرے مارنی ہے۔ دنیاوی معاملات سیانا تھی گئے، آخرت دے معاملے اتنا بھولا نہ تھی جیویں دنیا نبی نے فرمایا، معصوم نے فرمایا جی میں دولت بغیر محنت دے جمع نہیں تھی سکدی، ایویں جنت بغیر اعمال دے نہیں مل سکدی۔ دنیا واسطے ہر شے کماون واسطے اس دنیا دے اندر عقلی قانون ہے کہ جیڑی شے انسان حاصل کریں دے بغیر محنت دے کوئی بچہ فرسٹ ڈویژن نہیں گھن سکدا، بغیر محنت دے کوئی بچہ بورڈ ٹاپ نہیں کر سکدا، جی میں دنیا دے وچ کامیابی بغیر محنت دے نہیں، جنت دی کامیابی بھی بغیر اعمال دے ممکن نہیں ہو سکدی۔ اعمال دے ذریعے جنت دا امیدوار بان، تبھی تک گھبران دیا تھا نہیں بھئیاں۔ آباد و شاد رہو مومنین کرام، اعمال دے بغیر جرے لوگ جنت دی امید رکھ دے پائیں وہ اپنے آپ کو دھوکھا پہ دے ہیں، اپنے آپ کو خسارے پہ رکھ دے ہیں، بغیر اعمال دے جنت نہیں۔ جدہ دنیا دی دولت بغیر محنت دے نہیں مل سکدی، ایڈی وڈی نعمت جنت دی بغیر محنت دعا بغیر عبادت، حتیٰ کہ اتنی غفلت آ گئی ہے اولاد آدم
کہ فجر دی 2 رکعات پڑھن واسطے بھی ایندا ایمان کو بسترا چھوڑن دی اجازت نہیں پیا دیندا۔ کیا بنسی حیران ہے اس بندے دے اتے جیندا ایمان کو بستر تو اٹھا کے مسجد تک نہیں آن سکدا، کو قبر چو اٹھا کے جنت تک کیویں لے سکدا ہے۔ تو آڑیاں زندگیاں دراز ہوویں کہ ایسیاں کڑویاں گالیاں بھی تسا توجہ نال سماعت پہ فرمے دے ہو۔ بغیر اعمال دے جنت نہیں ملنی، الا الذین آمنوا وعملوا الصالحات، پہلے ایمان وات عمل سہلے۔ بزرگ علماء تشریح میں فرمے دے ہن کہ عمل اور عقیدہ اے انسان دے 2 پرن پر، جی میں پرندہ پرواز کریں دے تے دوہیں پر ٹھیک ہوویں تا پرواز کر سکدا ہے۔ وہ فرمے دے ہن انسان دے بھی 2 پرن، ایک پر دا نام عقیدہ، بے پر دا نام ہے عمل۔ اگر عقیدے اللہ ترٹ گئے وات بھی جنت نہیں ونج سکدا، عمل اللہ ترٹ گئے وات بھی جنت نہیں ونج سکدا۔ پہلے عقیدہ وات عمل تے وات جنت تیری انتظار پہ کریں دے اسی۔ اور غریب کل تا اللہ دی ذات نے کوئی زیادہ ڈیمانڈ ہی نہیں رکھی، غریب کل تا اللہ دی ذات نے کوئی ڈھیر مطالبے نہیں رکھے، نہ غریب تے زکوٰۃ واجب، نہ غریب تے حج واجب، نہ غریب تے خمس واجب، نہ غریب کو اپنے ترکے دے وچوں فقیراں مسکیناں تے دیونا واجب۔ او بھائی غریب دے اتے تا اللہ نے ساری مالی عبادتاں معاف کر چھوڑیاں۔ عبادتاں دے قسمیں نہ کچھ مالی عبادات ہیں، کچھ بدنی عبادات ہیں، کچھ عبادتاں کو سر انجام دیون واسطے دولت دی ضرورت ہے۔ او بھائی خمس دیون واسطے بچت تھئیے تا خمس دے سی نا، جے دے کلو دولت کوئی نہیں اندے تو خمسی واجب کوئی نہیں۔ بھائی حاجتاں واجب نا کہ اگر اتنا پیسہ آ گئے کہ خیر خریت نال مکے ونجے تے وات والی آوے تے پچھوں اولاد بکھی نہ بیٹھی ہووے، تے اگر حاجی صاحب ساری دولت جیب وچ پا کے حج تے ٹر گئے تے پچھوں بیوی برقع پا کے لوگاں دے گھر وچوں اٹا ودی منگدی ہے، اللہ دے جے اولاد دا کھاون دا کوئی نہیں وی تیرے حج دی مینوں لوڑ نہیں، پہلے اولاد دا پورا کر۔ وات آ میں اللہ دے گھر دا طواف کر۔ میرا محترم کچھ عبادات ہوندیاں مالی، کچھ ہوندیاں بدنی، کچھ ہوندیاں مالی بھی ہوندیاں تے بدنی بھی ہوندیاں ہیں، تا لہٰذا اللہ نے غریب تے فقط بدنی عبادت، روزہ بدنی عبادت ہے، روزہ بدنی عبادت ہے، نماز بدنی عبادت ہے کہ صرف تھوڑا جیاں بدن تے بوجھ آونا ہے، بدن تے تھوڑی جھیں زحمت اور سختی آونی ہے، لیکن یاد رکھ جیڑی عبادت بدن کو تکلیف دے دیئے وہ اتنا انسان دے روح کو مضبوط کریں دی ہے، وہ بندہ روحانی طور تے اتنا مضبوط ہو دے جیڑا بدن تے زیادہ تکلیف دیندہ رہ دے، تے جیڑا بدن کو جتنا بچیندہ رہ دے وہ بچت کریں دران دے قبر علی کیڑان دی مکوڑان دے قبر دے حشرات دے، تا لہٰذا اس بدن کو اتنا نہ بچا کچھ صرفی کر اللہ دے اطاعت گھبران دے تنیوے پینا۔ تا میرا محترم کچھ عبادات غریب تے اللہ نے فقط بدنی عبادات واجب کیتیاں ہیں، غریب دے اتے کوئی مالی عبادت نہیں۔ اللہ ہی نہیں آکھا جیڑا گھر کھڑی کو ویچ جا تے لگا ونج حج تے، اللہ ہی تا نہیں فرمایا۔ اللہ ہی نہیں آکھا جیڑیا 2-4 کنالاں پیانی انہاں کو ویچ چاہتے ونج وانڈا غریبہ فقیران دے ویچ نہیں۔ میرا محترم ایسی گل نہیں، غریب تے فقط بدنی عبادت ہے۔ جیڑا غریب ابھر دے کل گھن کے لہندے تک سر تے تغاری چاہ سکتا ہے 3 رکعتیں تا پڑھ سکتا ہے نا، آئیں تھوڑی جی مزدوری دی خاطر 12 گھنٹے 8 گھنٹے 10 گھنٹے انسان بدن تے زحمت لیندہ رہندہ ہے، لیکن چند منٹ نماز واسطے نہیں نکل سکدے۔ انہاں 5 نمازاں دے اگر کل منٹ کڈھو نا 5 منٹ
اگر انہاں 5 نمازاں واسطے کل منٹ کڈھو تو جڑیاں 2 نمازاں اکٹھے پڑھ دے ہیں ظہرین اور مغربین انہاں واسطے 10 منٹ کافی ہیں اور ڈھیر لوچا فجر دی نماز واسطے 5 منٹ بھئی وضو کریں دیاں تے مصلی کھنڈیں دیاں ٹوٹل 5 نمازاں تے 5 منٹ چاہیے ہیں او بھائی 5 منٹ پورا آدھا گھنٹہ ہی نہیں بڑھدا تے 24 گھنٹے ہی نہیں رات دے 23.5 گھنٹے اپنے آپ کو غریب دے وے آدھا گھنٹہ تا اپنی قبر واسطے کاٹ چھوڑنا لگنا تا آدھا گھنٹہ 23.5 گھنٹہ چو مومنین کرام لیکن مسئلہ اس ویلے بنے بھاویں تھی وہ راضی تے بھاویں تھی وہ ناراض میں تا لگیاں لپٹیاں تے چوپڑیاں ہویاں گالیاں تا کریں دا کوئی نہ رہندا مومنین مسئلہ اس ویلے خراب تھے جڑا اساں لوگاں نے تھوا کو آکھا ہے کہ بغیر اعمال دے جنت تیری انتظار پئی کریں دی ہو سی کوئی ضرورت نہیں خالق دے سجدے دی کوئی ضرورت نہیں گردن جھکاون دی اتنا عیاش کر دیتا گئے اتنا خالق کنو غافل کر دیتا گئے امیر المومنین علی دے منن والے کو ہن بت نوجوان سوچیں دے کہ جڑا بغیر اعمال دے بغیر عبادات دے بغیر نماز دے جنت مل ونجنی ہے مینوں کیا ضرورت ہے میرا محترم ہرگز نہیں مولا حسین 5 سال دی عمری چاہی نانے آکھے تو فقط جنتی نہیں تو جوانان جنت دا سردار ہیں جیڑا سردار ہے او نماز جنت واسطے نہیں پڑھدا رہیا اللہ دی اطاعت وچ پڑھدا رہ گیا خدا را اپنی عبادات جنت دے لالچ چو کڈو مومنین کرام اسا ہر شے دا کو لالچ دیتا ہے ایک کام کرے سو تا اتنیاں نیکیاں ایک کام کرے سو تا اتنیاں نیکیاں ایک کام کرے سو تا اتنیاں اے روزہ رکھ چھوڑانے تا اتنا ثواب دے بنڈل ایک شعبان دا روزہ چا رکھانے تا اتنے نیکیاں دے تنگے اللہ دے خزانے چ کوئی کمی ہے اللہ کو کیا ضرورت ہے تھوڑی ساریاں نیکیاں دی خالق نیکیاں دے انبار لا کے کیا کرے سی اللہ کدیں نہیں آکھا کہ اپنا گھر بار تے وطن چھوڑ دے تے تو بس مسلے تے بے تے چلے کٹ تے غاراں چ وڑ وہیں تے ٹھکڑا کر بیٹھا تسبیحاں نہ اور جب امیر المومنین علی علیہ السلام مسجد کوفہ دے وچ امیر المومنین ڈٹھا کچھ لوگاں دی جماعت آئی پئی لگے پین لمبیاں لمبیاں تسبیحاں چا جماعت مکی امیر المومنین ڈٹھا اپنے منن والا دے پاسے فرض کیتا میسا میں فرض کیتا جناب میسم والے پاسے دیکھا تے میسم کون ہیں روایت جی انج نہیں جو جناب میسم کو خطاب کیتے مثال دے طور تے کہیں سجن کل پوچھے اے کون ہیں ہن جان دتا علی وی ہے جو اے کون ہیں لیکن مولا این رنگ نال سوال نہ فرماوے نا تا آج تسا مومنہ کو کیویں پتہ لگیا جو او کون ہیں مولا فرمائندے اے کون ہیں انہاں کا مولا اے احدن اسا رجال الحق ہیں علی فرمائندے رجال الحق دا کیا مطلب ہے کہ مولا اے ٹرے ودن اللہ دی عبادت واسطے انہاں دا جڑا مقصد ہے مل ونجے تا کھاندن چا مل ونجے تا کھاندن چا نہ ملے تا صبر چا کریں دن تو پیران دن مولا علی فرمائندن انہاں دی عادت تے کوفے دے کتاں دی عادت چ میں کو تو فرق نہیں نظر آندا پیا کوفے دے کتاں دی تا یہ عادت ہے کوئی سٹے چاہ تا کھان دینے چاہ تو کوئی نہ سٹے تا لازے بات ڈھائی پون انہاں کو کہیں کہ تو سب بیوی بچے رشتہ دار گھر چھوڑ کے تو سب آ گئے وے تسبیح خدا کرن اللہ ایسی عبادت کو پسند نہیں کریں دا فرمایا ونجو نکلو حلال کما کے اولاداں کو کھواؤ تھوڑا حلال کماؤ نہیں اللہ تھوڑی تسبیح تے عبادت شمار کرے سی سب تو وڈی عبادت حلال کماونا سب تو وڈی عبادت حلال کما کے اولاد کو حلال کھواونا حق علی نال علی حق نال علی مزدوری کیتی ہے تا حق کے امیر المومنین علی مزدوری کر کے دکھا کے غیرت دا درس دیتا ہے علی نے غیرت دا ہن اگلا جملہ حق چھوڑا مومنین کتنے مجلس حسین چ پینے آویں دن تے پینا انہاں کو بنویں دا یو سدا اپنا مجمع ہٹا گھٹا صحت مند
بھائیو آ کے سوال پیا کریں دے، آ کے لازہ مومنین کو پالش کرے سی، ہر بندہ 50 100 دیندہ پہ، 10 20 دیندہ پہ، اتنے پڑھن والوں دی تعداد نہیں ہوندی جتنے پنن والوں دی تعداد ہے۔ بھائی اگر علی جیاں شہنشاہ مزدوری کر کے تو پنجویں امام دا فرمان سناواں، مولا بدن تے پاتی کھڑے ہیں، موٹا جبہ عربی ابا اپنی تے بل چچا کے کم پہ کریں دے ہیں، نال ہوئی گزرا منافق وہاں کہ اے فرزند رسول تساں علی دے بچڑے تھوڑا بابا تا دہا اے دنیا میں کو لوڑ کونی تے ضرورت کونی تے تساں ایڈی گرمی دے ویچ بیل چا کے تے پسینے کل شرابوری ہوئے تو کوئی اتنی دولت دی محبت آ گئی، خیر منافق دی منافقت علی رگ پھڑک دیئے نا۔ پانچویں امام نے فرمایا میں بیل چا کے مزدوری کر کے اپنے منن والا کو قیامت تک ایک غیرت دا درس بھی دے داں کہ کداں وقت آوے ہاتھ نل کما کے کھوائے چاہ تائیں جائیں کمینے دے گو سوال نہ ودے کریں دے ہو من۔ تبھی تک گھبران دیا تو نہیں بھئی ہم میں نہیں کرا تا لہٰذا سب تو بہترین عبادت ہاتھ نل کما کے کھامنا، ڈھیر سارا کو پینا بڑھا دیتا گئے اور ساری ناجائز تائید نے ہن ڈھیر سارے ہن ایک پینا فلیکس چھپائی ودے ہو سے نو تے 10-12 خطیباں دا نہ ہو سی کہ میں مجلس بھی کرویں دا بھئی مولا حسین تیرو کوئی خط لکھے بھی تائیں ہی کروامنی، اگر تو نہیں پھردا تو سن مجلس حسین سن نہیں تو اتنا ثواب ہے نا، لیکن جس ویلے مجمع دی جیب خالی تھی گئی ہے ہیک بند ہی نہ سن سی ویندہ مظلوم کربلا دا ذکر سن نہیں تا عبادت ہے نا۔ کچھ یہ جے کرمال اشتہار چاہی ودن کہ جنہ دیا ڈیٹا ہی گزر گئی ہیں انہوں کو یہ پتہ ہی نہیں لگتا۔ مومنین کرام مہربانی فرماؤ منبر حسین غیرت دا درس دیں دا پیناکی دا درس نہیں دیں دا۔ اگلا مسئلہ دیکھو، کوئی سیاد اٹھی کر دیا دے میں خمس دا حق دارا اپنا خمس دیو، خمس ہی میں ہوں دے او بھائی خمس دا یہ طریقہ کار ہے کہ جے بھی ہاتھ مارو 5 دا کاٹ دیو میرا خمس ہوئی خوش دیا میں خمس کی دی میں دا کئی خمس دا طریقہ کار ہے۔ خمس دی تاریخ رکھنا واجب، خمس دا حساب کرنا واجب، نفع تے نقصان ساری بیلنس شیٹ بنا کے پرافٹ اینڈ لاس کٹ کے جتنا بچ دا پائے کو 2 حصہ تقسیم کرنا واجب۔ اگر 1000 بچ گئے تو 500 سادات دا حق، 500 مال امام دا حق۔ واتا ہار بولن والے کو نہیں بھی اکثر دے جو سید پہلے تحقیق کر جو اللہ نے تیرے تے واجب کیتا ہے واجب ادا کرنے واسطے۔ پنن دی خاطر ڈھیر سارے ہن جڑے نسلاں تبدیل کر گئے، پنن دی خاطر پچھلیا 4 نسلاں چ لگے ونجو تو پتہ ہی کوئی نہیں جو کیڑے خاندان نال تعلق رکھ دیں۔ ویسے تو اسا حرمت سادات دے بڑے نعرے پہ مرے دے ہونے ہیں، حرمت صدات حرمت صدات، ہر چوتھا بندہ جو سید بنا کھڑے تھے پتہ ہی ہے علاقے اللہ کو جو پچھو کون نہیں کوئی بلیں دے کالتا ہوں دیا نسلہ سادات نہ رشتے رل دیا پہ یا حسین کون ہے مجرم جیڑے سادات دا اعلان سن دن تو چپ کر کے بیٹھے ران دن تو حکبے کو ارکا مار کے آدن اے وہ فلانے میراسی خاندان دا ہے، حکبے کو تو آدھے پہ جو میراسی ہے وہ کو کیوں نہیں وہ رکیں دے جو میراسیہ کیوں اپنے آپ کو اولاد زہرا پہ سجویں دے، کیوں اپنے آپ کو اولاد بطول پہ سجویں دے، اتنی جرات کوئی کر سکتے نہیں۔ یہ مجرمین علی خاموشی اختیار نہ کرو۔ اگر تھوڑے علاقے دن جان دے ہو چاند نسلہ تو پہلے انہاں دی ذات بھئی میں انج نہیں پیا دا کہ سادات بھی جرہ ہے کوئی بھی سید نہیں بھئی جرہ خاندانی سادات ہن سن دے بیٹھے ہو یا نہیں سن دے بیٹھے، لیکن جڑے تھوڑی اکھیں دے سامنے سادات بنن کم از کم تو تھوڑے واجبات دا مسئلہ ہے، تھوڑی نسلہ دا مسئلہ ہے، کل خمس والے پیسے دا مسئلہ ہے، کیوں ایسا ناجائز خاموشی کر کے؟ اگر حرمت سادات دا قائل ہیں
وات جیڑے سادات دی مقدس ذات کو مسخ پہ کریں دیں انہ دا علاج کر، انہ کو روک۔ اگر سادات خاندان نال تعلق نہیں رکھ دے تا قدام واسطے جرت نہ کریں اپنے آپ کو اولاد بطول صدوان مان دی۔ کوئی ضابطہ نہیں، کوئی طریقہ کار نہیں، سارے جان دے پائے ہوں دیں وہ تو بڑی سٹیپ بائی سٹیپ پہ ترقی کریں دے آن دے رانے۔ پہلے کوئی قوم وقت 4-5 سالہ بعد اگلی قوم وٹا آگی دی، وقت 3-4 سالہ بعد اگلی قوم وٹا آگی دی، آخری درجہ قریشیاں دا ہوں دے۔ قریشیاں تو بعد اگلی نسل نقوی بخاری کاظمی، بس اس تو بعد انہاں دا سارا نظام پورا تھی ہوئے۔ مومنین کرام اگر یہ سلسلہ ریا تا دیندار بندے سچے سن کے ہون مال سادات کہہ کو نہیں ہوں پتہ نہیں لگدا پیا۔ یہ شبہات اٹھن پائے ویسن، سوال اٹھن پائے ویسن، اور انہا چیزاں دے تسا ڈھیر سارے گواہ بیٹھے وے، اور تسا سارا کو پتہ ہے کہ کیڑے کیڑے علاقے چ کتھاں کتھاں ایک گند مچا رہے، اور انہاں دا نامہ دے ہوتے لکھیں دا پائے۔ چلو کم از کم جڑا بندہ اپنا اشتہار چھپویں دا پائے تے پتہ ہی سی جو غیر سید ہے تے سید صدویں دا ودے اپنے نام دے ہوتے سید تو نہ لکھواوے نہ ہوں دا۔ ایک کو تو ہے جڑا تائید بیٹھا کرے۔ تو آلے جو دا ان کو یہ جہتا نا جڑے نقوی لکھواوان دے چکاری چھانتے میں سارا دے خلاف تقریر شروع کر گی دیئے۔ مومنین کرام تو آدھے واجبات دا مسئلہ ہے، واجبات دا خمس واجبات جو سادات اولاد سیدات تک پہنچاونے، اگر نسل سادات خالص نہ رہی تو تُسا واجبات دیون واسطے پریشان نظر آسو۔ تو لہذا اس واسطے جھک اوکو جو کو ڈھل دی رہا تیلی جھک دے، کر سجدہ اوکو جو کو ڈھل دی رہا تیلی سجدہ کریں دا رہ گئے، کارو کو سجدہ جو کو حسین جھکدہ رہ گئے۔ ضروری نہیں کہ نماز وہ پڑھے جائیں جنت ونجڑا ہوئے، حسین جوانان جنت سردار گل یاد ہے یا بھول گئی ہے؟ جو کو بچپن چنا نہ آکے آئے حسین تو جنتی نہیں تو جوانان جنت سردار ہیں، جو کو بچپن جوانان جنت دی سرداری مل ونجے، او کو کیا ضرورت ہے کربلا ونجن دی، او کو کیا ضرورت ہے امن دیا بھیڑا کو جنگلیں رولن دی، او کو کیا ضرورت ہے جوانہ دیا لاشاں چاون دی، او کو کیا ضرورت ہے اکبر جے بچڑا کو ہتھا نال موت بھیجن دی۔ عبادت دا مقصد اطاعت کر خالق دی، اللہ اطاعت منگی نے۔ مومنین کرام اللہ اطاعت منگی، اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر۔ اللہ ہی نہیں آکھا کہ تو اتنی عبادت کر جو میرے اتنے عبادت دے خزانے بھیج جو میرے خزانہ جو کمی ہو گئی ہے، اللہ کہ اطاعت کر، غریبیں یا امیریں اطاعت کر۔ اطاعت دا کیا مطلب ہے؟ اور مغرب لے سمسو نا خدا خیر کرے، وزد گھراں جو ویسو اللہ نظر بد تو محفوظ رکھے جمی مومنین و مومنات کو، اور اللہ دی ذات حقوں اولادہ سمیت سالم رکھے، تے سکون دیا نندرہ سمو، اللہ دی اطاعت کر کے سمو۔ ہے جلے جس ویلے بستر تے ونجائے نا نوجوانو تے کمبل پامان لگائے 2 منٹ اپنے آپ تے سوال کریں، او بھر دے کل گھن کے لہندے تک اج سارا نہیں یا میں ڈیہ داریاں یا سن داریاں یا علین داریاں یا کچھ کریں داریاں، انسان یہ کچھ کریں دے نا، او بھر دے کل گھن کے لہندے تک یا بلیں داریاں یا علین داریاں یا سن داریاں یا کچھ کھانداریاں کچھ پینداریاں کچھ کریں داریاں، جو کچھ کیتے او بھر دے کل گھن کے سمن تک جتنا کم کیتے میں کیا پردہ غیبت جبہ مانا بطول دا بچڑا راضی ہے یا ناراض ہے؟ ان کو اطاعت دے۔ اگر جواب مل ونجی کہ تیرے دیکھن دے ہوتے وارے سے کربلا راضی ہے، اللہ دا شکر ادا کرے۔ اگر تے کو جواب مل ونجے کہ بھر دے کل گھن کے اللہ دے تک جو سنداریاں پردہ غیبت بہمن والا راضی ہے، اللہ دا شکر ادا کریں۔ جو بلینداریاں دھیاں نال آلائیں، پترہ نال آلائیں، بھیرام نال آلائیں، ہمسایہ نال آلائیں، محفل چ بہ کے آلائیں، کیا یہ میرے علامت امام راضی ہے؟ اگر جواب ہانچ ملی اللہ دا شکر ادا کریں۔ جو کچھ کریں دا رہ گیاں، اگر جواب ہانچ ملی اللہ دا شکر ادا کریں۔
تے اگر تیرے ذہن چ سوال اٹھے اج کتنے واری ڈٹھے می نا محرم والے پاسے تے شریف دی عزت والے پاسے، یقیناً زمانے دا امام رنا ہو سی۔ اج کتنے واری میں گلوکاراں دی آواز سنیے، کنا تے ہینڈ فری لا کے تبلے دی آواز سندا رہیاں، یقیناً میرے 12ویں امام کو تو بازار شام یاد آیا ہو سی۔ آج کتنے واری الانا ماں کو کتنے واری جھنکا دیتی ہیں می، بڑھڑے بابے دی کتنے واری توہین کیتی ہیں، یقیناً میرے ہی علامہ تے بطول دا بچڑا راضی نہیں۔ معافی منگ کے سم، اپنا حساب کر کے سم، اپنا آڈٹ کر کے سم، اللہ اطاعت منگیے، اللہ عبادت دیا گنڈھڑیاں نہیں منگیاں، اطاعت کر خدا دی، رسول دی، زمانے دے امام دی، اللہ اطاعت منگی۔ ابھر دے کل گھن کے اللہ دے تک جو کچھ کیتے می، دیکھا زمانے دے امام راضی ہے یا ناراض ہے؟ اگر اپنے ہر فعل دے اتے تھانو محسوس ہوئے کہ جو کچھ کریں داریاں بطول دے بچڑے دا دل دکھیں داریاں، این ارادے نال سمے پروردگار اللہ کل دے نہیں زندگی دے چا، ابھر دے کل گھن کے اللہ دے تک کوئیو جیاں کام نہ کرے سا جو زمانے دے امام کو میری وجہ تو رونا نہ پوے، اپنے غم مچ کر نہ رو۔ او نوجوانہ تو کیا سمجھ دیں؟ تو سا کیا سمجھ دیو کہ جنہیں تو ساری فجر دی نماز لے اکھ نہیں کھل دی، بطول دا بچڑا چوپ رہن دے، میں جلدی نہ لاگ گیا، تو سا کیا سمجھ دیو جنہیں اکھ نہیں کھل دی، آزادار دی، مومن دی، 12واں امام چوپ رہن دے؟ نہیں، اس ممبر دے تقدس دی قسم تیرے 12واں امام دی ڈھا نکل وے دیئے تے ایو کچھ آدھا ہے تائیں کربلا سڑا باغ اجڑدا جو نہیں ڈٹھا۔ جنت علی دیونی ہے، علی مولا دیونی ہے، جڑا جنت دی ٹکٹ علی کل گھنن ونجے تے علی نظر امامت نال دیکھے تے نیندر دی وجہ تو فجر دی نماز قضا ہوئے تے ایو کچھ آکھے چا زینب دا بابا تے کو نیندر پیاری آئی جیریاں شام تک نن ستیاں۔ آفرین بھئی آفرین، میں ہر آگ کو دے دا پیاں، کچھ دیاں ہنجوں لوڑ پیاں، کچھ دیاں تار رہی ہیں، خالی کوئی نہیں بیٹھا، اپنے غمج کدا نہ رہوں میں۔ مومنین شام تک ستیاں نہیں بلکہ بھیراما دے قاتلاں سمانی نہیں دیتیاں۔ ایک ایو جیاں بے حیاء ہاں جہاں دے ہتے تازیاں نہ ہاں، نوجوانوں ہوں دا یہ ہکو کام ہاں، ہوں دے یہ ڈیوٹی آئی کہ کربلا کل گھن کے شام تک جدہ کافلہ باوے نہ تے متا کوئی تھکی ہوئی سید زادی سمانے لگے۔ یہ تو زیادہ میں نہ پڑھ دا، بس اتنا ہی پڑھ سکتا تیری یہ ذمہ داری ہے کہیں سید زادی دی آنکھ باندھ نہ تھی من دے میں۔ 21 راتاں لگی ہیں علی دیا نوہ تے دھیاں کو کربلا کل گھن کے شام تک وہیں دیاں 21 راتاں لگی ہیں، جیڑے زوار گئن کربلا، جیڑے گئن مظلوم کربلا دا چہلم کرن، نجف کل گھن کے کربلا 90 کلومیٹر بن دے، ترائے نہیں مرضی نال آزادار ٹور دے، مرضی نال ٹور دیں، ہر جاتے خیمے لگے ہوئے، ہر جاتے ٹھڈے پانی شربت جوس، واللہ کے جرہ حال دے دیں، ہائے اگر ساری جے درد ہوئے تھوڑے سر دباون والے، تھوڑے پیر دباون والے، او تو دودھ پلاون والے، شربت پلاون والے، انواع اقسام دے کھانے کھواون والے، نرم بستر لگے پائیں، سرخ کمبل لگے پائیں، اگر کہیں آزادار دے ٹر دیاں پیراں جو چھالے آ گئے آویں دن چھالاں جو پانی کڑھان، آویں دن گرم دودھ چاکے نال دوائیاں چاکے، آپ نے سا 1600 میل دا پاندہ بن پلانے اٹھن، وال کھلے ہوئین، ہاتھ بدھے ہوئین۔ میں تو کہیں روایت جو نہیں پڑھا جو اللہ جانے علی دیاں دھیاں جنہ پانی منگے نا مسلمان دے دے ہن یا کوئی نا، اجرکم اللہ، بڑے درد اللہ ساتھ بڑا نالے تا اتنا ہی پڑھ دیں جو اپنے حیوانہ کو پانی پی لیں دیں، سید زادیاں چپ کر کے دے دیاں رہ دیاں ہن۔ اللہ جانے آسمان ڈٹھا کیوں نہ، اللہ جانے زمین پھٹی کیوں نہ، جو ساکی کوثر دیاں دھیاں گرم زمین تے بہ کے پانی دی انتظار کریں دیاں ہن۔
بھراواں دے قاتل پانی پیندے ہن مقتول دیا بھیڑا تر تر کے دے دیا ہن اکبر دی ماں دے دی بیٹھی ہے اکبر دا قاتل ٹھڈا پانی پیندے ہو بھائی قاتل آرام دے سواریاں تے سوارن مقتول دیا بھیڑا بن پلانے اٹھا تے سوارن او بھائی سوکھا ہے پڑھنا بن پلانے اٹھ پڑھنا سوکھا ہے پڑھنا لے واسطے ہی سوکھا ہے سننا لے واسطے ہی سوکھا ہے کیوں نہ کنا پڑھنا لے دی پردہ دار بن پلانے اٹھتے بیٹھیے نہ کنا کہ سننا لے آزادار دی دھی بھین بن پلانے اٹھتے بیٹھیے اللہ دی کائنات جو بدترین سواری ہے اس اٹھ دی جن دی کنتے محمل نہ ہوئے انتظار میں خان صاحب قبلہ دی کریں دا پیا ہمیں آگئے 2 یا 3 منٹ اتھائی ختم پیا کریں نا وہ میری قوم دا غیرت مندہ 1600 میل دیاں تھکیاں ہوئیاں سید زادیاں بھرا دے قاتل دے دربارج وجہ اوکھا پند کیتے زینب نے اتنا کربلا کل گھن کے شام تک اوکھا سفر نہ وات سنے اتنا شام تک اوکھا سفر نہ جرا شام کل گھن کے بھرا دے قاتل دے دربار تک اوکھا سفر آ اور یہ زندگی دراز ہوں میں عورتاں چڑیاں ہوئیاں مکانہ دیاں چھتاں تے انہ دے ہاتھ خالی نہ پتھر آئین 2 یا 3 منٹ یہ تو زیادہ نہیں میری قوم دا غیرت مندہ تھوڑا تجربہ ہو سی اگر بلند مقام تو کوئی حملہ کرے جیرا تلوں گزردہ پیا ہوں دائے او اپنے ہاتھ گوانے دائے ایڈیاں مجبوراً شام دے درباری چلی دیا نوات دھیاں جڑا عورتاں پتھر مارے نہ آندائی دے دیاں ہن لگ دائی دے دیاں ہن ہاتھ بدھے ہوئے آئین مرحبا مرحبا پیشانیاں چو سرخ پسینہ ایمیں اخنا سرخ پسینہ جاری ہوئے ہا او جوانا ایڈی بھیڑا یا گنراہ نہیں ملدا پچھوں بھراواں دے قاتل تازیاں مرے دے آئین جہان پھومے نہا سید زادیاں بس ہک یا 2 منٹ بیا جملہ میری قوم دا غیرت مندہ ہک ضعیفہ عورتائی جڑی مقان دی چھاتے چڑی بیٹھی آئی کان العجوزت اشد منہن بالزہک والسرور جڑی علی دیاں دھیاں دے پرانے کپڑے دے کے اچھے کہہ کے مرے دی آئی علی دیاں دھیاں دی غربت دے کے ہس دی آئی ایدی جھولی جو پتھر نہ دی آئی میں حسین کو پتھر مارنے اللہ جانے خیبر دا بدلہ اللہ جانے احد دا بدلہ جڑا اکبر دے بابے دی سانگ گزرانے لگی ماں فرماویں این عورت نے نشانہ گھدائے مظلوم دے سر کو پتھر مارے زخمی سر زخمی ہوئے رسیاں چتڑ پین غریب دیاں بھینا دیاں حیا کریں